بھول گئے ہو؟ خسرو پرویز کسرا، او دے بیٹے دا نام شہریار، او دے بیٹے دا نام یزد جرد، او دے بیٹے دا یزد جردیاں دو تیاں، ایک دا نام گیہان بانو تے دوجی دا نام شہر بانو۔ جنہ دی سمجھ آ گیا تے سیر نیویں کر کے سبحان اللہ کو۔ ہاں اے دوویں بچیاں جوان ہوئیاں جناب شہر بانو ستی ہوئی ہے رات نو اپنے محلے چ کسرا پرویز دے چ خواب پی ویندی ہے، خواب وچ ایک نور دا تخت نازل ہویا، سبحان اللہ کہیں۔ اس تخت دے اُتے بڑی مڈ تو گل لگا سنان، اس تخت دے اُتے ایک نوری بزرگ بیٹھا ہے جدیاں ولیل دیاں زلفاں نے، ماں زاگ دا کجل ہے، یاسین دا سیر ہے، طٰہٰ دی پیشانی ہے، نشرہ دا سینہ ہے، ما ینتق دی زبان ہے، ید اللہ والے او دے ہاتھ نے، عین اللہ والی او دی آنکھ ہے، لسان اللہ والی او دی زبان ہے، اذن اللہ والے او دے کان نے، پورا حبیب اللہ نال او دی شکل دا ایک جوان بیٹھا ہویا۔ خواب کون ویندا پیا؟ بی بی بولو تو صحیح، بی بی شہر بانو نے خواب ڈٹھا، بزرگ تخت تے بیٹھا، پوچھیا کسے کولے کون ہے؟ دسن والے نے دسیا ہاؤ سید المرسلین بی بی رسولہ دا۔ تو انہوں گل دی سمجھ نہیں آ رہی؟ اے رسولہ دا سرداری، اچھا نالے دے کون ہے؟ دس اللہ نے دسیا اے دا دو ترائی جدا نام حسین ہے۔ کی ہو گیا جناب؟ کی ہو گیا جی؟ اے دا نواسائی جدا نام، گل سنی تھی سنو پھر۔ خواب پیوندے نے بی بی شہر بانو تخت امام الانبیاء تے نال امام کربلا بیٹھے نے، دائیں بائیں فرشتیاں دی جماعت بیٹھی، بی بی شہر بانو کسرا دے محلے ستی بھی کھاویندی۔ امام الانبیاء نے اشارہ کیتا اس کڑی نو میرے کول لیاؤ، کڈی خوش نصیب ہے۔ اینی دیر نو جنت دیاں دو حوراں کے بڑیاں نے بی بی شہر بانو نو فرمایا تینو تخت والا بلا رہے ہیں۔ جائے بچی کول گئی، سر تیرا مت والا ہاتھ میرے نبی نے پھیر کے فرمایا جا تینو حسین دیتا، اساں تینو سمجھ آ رہی ہے گل دی؟ بی بی نے ویکھیا ویندیاں سار اکھ کھل گئی، اکھ آپ دی او جڑا بیڈ سی نا او دے وچوں بھی خوشبو آ رہی ہے۔ زیلے سوچیا کہ حسین دین والا کڈا سونا سی، حسین کڈا سونا سی، ای تے میں رجی نہیں تے خواب ہی ٹوٹ گیا۔ بی بی ان دن رات پریشان ہے، او خواب وچ نظر آن والا حسین کون ہے؟ جس انسان نے مینوں او دا ہاتھ میرے ہاتھ وچ پھڑایا او کون ہے؟ ایک دن گزر گیا، دو دن گزر گیا، تیجا دن پھر دوسرا خواب۔ کتاب دا نام ریاض القدس، او پرا پریشان نہیں ہوندے، میں ایک ایک سٹیپ دے دس رہا۔ تیسرے دن پھر خواب آیا، بی بی نے ویکھیا آواز یا آسمان تو ایک نور دی ہماری اتری ہے جدے تے خاتون دنیا پیاں دی ہٹ جو اے سیدہ تو نساء العالمین ہے، عالمین دیاں عورتاں دی سلطان ہے، اے دا نام ہے فاطمہ الزہرا۔ بی بی شہر بانو آندی ہے میں پھر خواب پی وینی ہوں۔ جدو بی بی آ کے نور دے بندے پا کے اس تخت تے بیٹھی ہے نا تے اشارہ فرمایا اس کڑی نو قریب لے آؤ، یا تے میں ان نالائق ہو گیا یا تو اڈی سمجھ گل نہیں آ رہی۔ جہاں بی بی شہر بانو قریب ہے، آپ نے فرمایا میرے بابے نے میرے بیٹے دا ہاتھ تیرے ہاتھ ہی فرمایا مبارک ہووی۔ شہر بانو نے ہاتھ جوڑ کے خوابے کیا بی بی 3 دن 3 راتاں ہو گیا نے میں بھی پوچھ دیا حسین کون ہے، کتھے رہن والا ہے، مینوں ملے گا کدوں؟ بی بی نے پیار دات پھیریا، فرمایا تو کافر ہے تے او کلے ایمان دا بیٹا۔ بی بی پہلے پڑھا اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدن عبدہ و رسولہ۔ اے شہر بانو اوے جنوں فاطمہ نے خواب وچ گھر آ کے مسلمان کیتا۔ سن رہے ہو؟ جائیں بی بی مسلمان ہو گئی، آنکھ کھل گئی،
کیا میں اے تے پوچھے ہی نہیں بھی مینوں حسین ملے گا کدوں؟ رات نو رولا پہ گیا، مسلمانہ نے ایران تے حملہ کر دیتا، عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی فوج نے 3 دن گزرے، گیہان بانوں بھی شہر بانوں بھی تے نال 100 کنیزاں دے گرفتار ہو گئیاں، ایران فتح ہو گیا۔ سمجھ آگئی؟ فتح ان تو بعد اے پورے دا پورا قافلہ قید ہو کے مدینے آ گیا۔ تو میرا صرف گلانا ویکھو، گل سنو، جہاں مدینے آ گیا امیر المومنین حضرت عمر سارے مل کے کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ نہیں یار تسی صحابہ منتے نہیں، میرے نبی دی مرید نہیں مراد ہے، گج کے کہو رضی اللہ تعالیٰ عنہ۔ جہاں دربار بی بی شہر بانو کنیاں کنیزاں نال سن، 100 کنیزاں دے نال پیش ہوئی۔ سبحان اللہ، رواج ایسی جیڑا جوان جیڑی کڑی اتے کپڑا پا دیندا او دی بیوی بن جاندی۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ نے جدو کنیزاں ویکھیاں، جدوں یہ 2 شہزادیاں ویکھیاں، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ اگے آئے، آپ نے کیا بابا جانی اے لڑکی دا نکاح میرے نال کر دیو؟ حضرت عمر نے کیا نا نا نا، اے شہنشاہ دی بیٹی ہے، کسے شہنشاہ دے شہزادے نال ویائی جائے گی۔ سمجھ آئی جا عمر دے فیصلے دی؟ اے شہنشاہ دی بیٹی ہے، کسے شہنشاہ دے شہزادے نال ویائی جائے گی۔ حضرت شہر بانو نے کیا میں پریشان ہوگی، جڑا خواب وچ ملیا سی او بھی سچا سی، جس خاتون نے مینوں مسلمان کیتا او بھی سچی سی، لیکن میرے سر دا تاج نظر کیوں نہیں پیا آوندا؟ اجے گفتگو جاری ہے، دروازہ دربار دا کھلیا، اگے اگے علی ہے، مگر علی دی جوڑی ہے۔ کیڑے موڈ تو میں شروع کی تھی گل، دعا کرو تھوڑا جا کو کرامت ظاہر ہوئے، میری طبیعت کل دی خراب ہے، گلا سیٹ ہوئے، میں نہ سناواں۔ بی بی شہر بانو نے ویکھیا، جہاں دروازہ کھلیا، اگے اگے علی ہے، مگر علی دی جوڑی حسن بھی ہے حسین بھی ہے۔ جا شہر بانو دی نظر پئی، فرمایا ویکھا باویں تے دل لٹن والے زلیخا وانگ آئے ہائے ہائے۔ جا امام علی مقام تے نظر بی بی شہر بانو دی جلدی جلدی اپنا دوپٹہ لا کے دوڑ کے جا کے قدمیں چ رکھیا وے، سونیا جویں خواب وچ ملیا سیں اوویں اپنی پناہ وچ لے لے۔ جاگ رہے ہو؟ دعا کر تھوڑا جا طبیعت سیٹ ہوئے، میں بڑی دور تینوں کربلا دی منزل تے لے کے جانا ہے۔ ایک گل لگے سنی؟ ہاں سن دے جاؤ پھر۔ ادھروں سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا شہر بانو جنوں پسند کیتا ہی ذرا واپس آ، میرا بھی فیصلہ سن لے۔ فرمایا شہر بانو تسی 2 بھیناں ہو، ایک دا نام شہر بانو ہے، دوجی دا نام گیہان بانو ہے۔ فرمایا گیہان بانو تو وڈی ہے، پہلے تو اگے آ، میں ابو بکر دے پتر محمد دے نال تیرا ویاہ کراں۔ شہر بانو ہن تو اگے آ، تیرا ویاہ علی دے پتر حسین نال کرا۔ گیہان بانو دا ویاہ حضرت محمد بن ابو بکر نال ہویا، محمد دے وچوں جمیا قاسم، قاسم وچوں جمی فروا، فروا وچوں جمیا امام جعفر صادق جیڑا شیعہ دا امام ہے۔ جے ابو بکر ہی نہ ہوندے جاگو دے سی شجرہ سن لے ہی پورا۔ یہ شہر بانو دی سکی پہن سی گیہان بانو، کاش میرا گلا سیٹ ہوندا میں تینوں فجر تک یہ دی شان سناندا۔ اے دا نکاح ہویا ابو بکر دے بیٹے محمد نال، محمد وچوں پیدا ہوئے قاسم، قاسم دی تھی بنی فروا، فروا ماں بنی امام جعفر صادق دی، جدے تو سارے شیعہ دے نے اسی جعفریاں۔ جے ابو بکری نہ ہوندے جواب تے دیو، جے ابو بکری نہ ہوندے تے امام جعفر صادق کتھوں ہوندے؟ اب بولا دے سی، سمجھ آ رہی ہے گل؟
حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمایا میں نکاح پڑھنا وا گیہان بانو دا محمد بن ابو بکر نال محمد وچوں پیدا ہوئے قاسم قاسم وچوں پیدا ہوئی ام فرما سونی تے پاک امی امام جعفر صادق دی دوجا نکاح حضرت عمر رضی اللہ تعالیٰ انہوں نے شہر بانو دے نال پڑھیا امام حسین دا شیو سنیاں دا پیر عمر تے نکاح پیا پڑھدا جے شہر بانو دا کدے نال حسین نال وچوں زین العابدین جمے تے وچوں سیداں دی چھل جے تے نکاح ہی جے غلط ہوئے میں اس تو زیادہ تین عمر کی دسا جاگ ہوئے آجی مناف میں موڑ پیا سنانا دعا کر کسے بعد نظرے دی نظر رات کو کہ سکھ دی لگ گئی تھے آسون امام علی مقام نے جدوں شہر بانوں نے نال نکاح ہو گیا مسجد حضرت امیر عمر رضی اللہ تعالیٰ عنہ دی موجودگی امام کربلا نے جدوں فرمایا شہر بانوں میرے گھر چل کلی شہر بانوں نے فرمایا امام علی مقام میں کلی نہیں 100 کنیزاں بھی میریاں نال نے اے بھی قید ہو کے آئیں نے بھی نال نے کنیاں کنیزاں سن جدوں نکاح ہو گیا بی بی نے کہا ہلٹ رک جاؤ 50 کی کنیزاں میں حسین دی جتی دی نوک تے وار کے آزاد کر دیتی اے زین العابدین دی ماں تھک گئے ہو ابھی تو میں نہیں رکھی کربلا دی تھی تھک گئے ہو دعا بھی کرنا میری طبیعت گلا کھلے جہاں امام علی مقام ایک شہر بانو تے 50 کنیزاں اے لے کے علی دالال بطول دے ویڑے چایا سال تو بعد امام زین العابدین 38 ہجری پیدا ہوئے اس رات بی بی نے خوشی وچ 40 کنیزاں اور باقی کنیاں رہ گیاں بول دے صحیح جدوں سید سجاد دا آیا حقیقہ تے بی بی نے 9 پھر آزاد کر دیتیاں ایک رہ گئی جڑی بڑی لاڈلی سی او دا نا سی شیری آئے ہائے اے دا نا شیری ہیں جہاں امام زین العابدین دا حقیقہ آیا پاک حسین نے زین العابدین نو گودج بٹھایا پیار پہ کر دینے اتوں شیریں آ گئی کول بیٹھی ہے شہر بانو مسکرا کے فرمایا شہر بانو شیریں کڈی شیریں ہیں تو شہر ہیں شیریں کڈی شیریں ہیں فرمایا امام 1 منٹ رکو جلدی جلدی گئی اپنا صندوق کھولیا جڑا اپنے نگری کسرائی چو لے کے آئی سی او دے چو ریشمی سوٹ کٹ کے فرمایا شیریں اڑاویں نا جدوں آئی اے جوڑا پہن شاہی جوڑا پوا کے انگلی پکڑ کے لے آئی جدی تعریف حسین کرے او نکرانی روے جا تمہیں آزاد ہے فرمایا جدی تعریف علی دلال کرے میں انہوں کنیز کیویں بنا سکدیاں شیریں تمہیں آزاد ہے امام علی مقام نے مسکرا کے فرمایا 99 اگے آزاد کیتیاں نہیں انہاں نو جوڑے نہیں ہو دیتے انہیں کیا وے مولا او میری آزاد کیتیاں سانے تیرے پیراں دا صدقہ ہے کچھ دے فرق ہونا چاہیے نا او میری آزاد کیتیاں سن اے تیری آزاد کیتی ہے حضرت بی بی شہر بانو نے کہا جا موج کر ذرا میرے التحان کر 1 2 3 4 5 6 7 8 9 تے 10واں قدم سی سیداں دے بوئے تو باہر ایک قدم باہر رکھے نا تے پیچھا مڑ کے ویکھیا تے ٹا مار کے رو پئی امام نے فرمایا شیریں کیا انہیں کہا بوا چھڈن تے دل نہیں کردا اینا وڈا ویڑا سیدو تواڈا اینی کو جگہ منوی دے دیو گولی بنا کے حسین نے کہا جی اینا پیاری پہلے گولی سے ہن حسین دی تھی بن کے رہو آیا پہلے گولی سے حسین دی بیٹی بن کے رہو ہون روایتاں نے 2 لیکن میرا